اگلی گل سناواں تے اپنی بات نو مکاواں۔ اللہ اکبر۔ ویر سونیاں دعائیاں بھی کھا، ویر سونیاں اللہ قرآن دی تلاوت بھی کرنا۔ اگر کوئی تیرا ویر مسلمان بیمار ہے نا ہو دی جناب تعزیت بھی کرنا۔ اللہ دے نبی فرما دے مسلمان تے 6 حق نے، انہاں 6 دے اندروں ایک ایسا حق ہے نا جڑا جناب والا تیمارداری کرنی چاہی دیئے، بیمار بندے دی تیمارداری کرنی چاہی دیئے۔ اللہ جان دے آج اسی اس قدر بے حص ہو چکے ہیں، ویر مرض دی 4 پئی تے لیٹنے ہیں، تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا، بہن دی تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا، ہمسائے دی تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا۔ پڑھنا او حدیث اللہ دے نبی یہودی بچے دی تیمارداری کرنے واسطے چلے گئے۔ اللہ دے نبی فرما دے بندہ تیماردار دے کول جاندہ ہے نا جڑا انہوں اجر مل دے، فرمایا اللہ پاک اس بندے نو ہر قدم تے نیکیاں عطا کر دینے، ہنجیے جی میں جنت وال چل کے جاندہ پیا ہے، اور جتنی دیروں دے کول بیندہ ہے نا فرمایا اللہ پاک دی رحمت دے سائے دے تلے بیندہ ہے، فرمایا بیمار دے کول جانا نا تے جا کے غم زدہ گلہ نہیں کرنیا، بلکہ انہوں کہنا ہے اللہ تینوں شفا دے، اللہ تیری بیماری دور کر دے، اللہ تیرے تے رحمت فرما دے۔ ساڑیاں تے گلہ میں اگلے نو ڈرون والیاں کندیاں نے فرمایا جڑا بندہ تیمارداری کر دے اللہ اتی بیماریوں دی ختم کر دیں دے۔ آویر سنیا گل مکا دواں ٹک لا دواں، اگر تو جسمانی بیماریں دعائیاں نڑ علاج کر، روحانی بیماریں قرآن دی تلاوت کر، کوئی تیرا ویر سونا بیمار ہو جائے او دی تیمارداری کر۔ اللہ دا قرآن فرمایا وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ پاک دے پاک پیغمبر نے اے جتنے بھی علاج معالج بیان کیتے نے اے اللہ پاک دے حکم نڑ بیان کیتے نے۔ اللہ ساڑیاں بیماریاں دور فرمائے، جے سانو کوئی مرض آ جائے تے اللہ سنت دے مطابق سانو عمل کرن دی علاج کروان دی توفیق عطا فرمائے۔ اور ایک اور دعا اس مسجد دے جتنے بھی بیمار نے نمازی اللہ سب نو شفا عطا فرمائے۔ ساڑھے ایک بزرگ نے اتھے کرسی تے بیٹھ دے حاجی عبدالحمید صاحب اپریٹ ہے لاہور گے جاندیاں دعا دا کہہ کے گے اللہ انہوں جو بھی بیماری ہے اللہ شفا اندر تبدیل فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔